المرتضی سی فرمیندے نا میلاد مناوانا لتا میلاد مناوانا لائے فرمائنے جرا میلاد دی رغبت چلی وئی ہے جام خادم صاحب صرف آکے سجم میری تک کائنی فرصت جو میں میلاد مناوا جے اگر میرے نال رل پوتے کلھے میں کٹھے میلاد چکر ہو فرمائنے اللہ سی دو انعام دیں دے علی المرتضی سی نے فرمانے علی دے منانا لے زور دا سبحان اللہ کرے ہاں یا علی اللہ سی کیرے انعام دیں دے سنا ما چاہ سائیں فرمیدن من عظما مولد النبی صلی اللہ علیہ وسلم وکان سببا بقراتہ لا یخرج من الدنیا الا بالایمان ویدخل الجنت بغیر حساب فرمائنے لوگو جیرا میلاد دی رغبت دیوے سے اللہ دوئی نام کھڑے سے کریمہ کرے دوئی نام فرمائنے لا یخرج من الدنیا الا بالایمان ویدخل الجنت بغیر حساب دوئی نام مل سن جدہ پتہ نہیں چو نکل سے جانے سلامت گھن تیرے سے اپنا ایمان وال جدہ جنت چ بغیر حساب دے پٹھنا کو رب رحمان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، جشن میلاد مصطفیٰ نبی سونے دے رنگے ہوئے اے جا شانے والا محبوب چاہندہ میلاد مناوانا لا ایمانی سلامت ہوئے جنتی مل پوے والجرہ نہ علاوے ان دی بد قسمتیے جیڑا مدنی نل کرے دا پیارے حضور دنا سنتے جی کر تھیندہ اندہ باغ بہارے آنکھوں نہ آنکھوں منہ کنوہ پہ نکل دا سبحان اللہ دا ذکر اذکار فرمانے